مهرباني ماشي ساتنا دے تشاہ نام کرنے دے جناب دا شکریہ پورا ہزار بیا انام کرنے جناب دا شکریہ اور آیا صاحب انہوں دا شکریہ دا کرے سو بڑی مهرباني دار مدار فرید ہے دل نو دار مدار فرید ہے دل نو دار مدار فرید ہے دل نو رکھڑے دار بکن ٹکانے ول نہیں घर वने हो गया नहीं हो जिया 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 नहीं घर वने हो गया नहीं हो जिया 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 नहीं हो जिया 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 नहीं हो घर वने हो गया नहीं हो जिया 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 नहीं
हो घर वने हो जिया नहीं हो जिया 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 नहीं हो घर वने हो जिया नहीं हो जिया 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 नहीं हो दिल किथे देवने दिल किथे देवने हो ते देखो लो हो पिया नहीं हो जिया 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 नहीं हो घर वने اور گیت دی فرمائش جناب خان صاحب خان عبدالرزاق اور منشی صاحب منشی باغتبہ صاحب اور ملک صاحب ملک اکبر رنہ صاحب اور جناب حاشم صاحب نائد دی فرمائش ذرا غور کرسو دوہری دی فرمائش اور گیت دی فرمائش ذرا غور کرسو بڑی مہربانی پتے اد لگ گئے انہاں سجنا دے ایویں جتا کٹے دا پتی اوتے سجن دے روپ چ دشمن ہنے ایویں ناگ پلے دا پتی ایڈا پختا ذہن نوں سن چلائے آنگ آنگ سمجھے دا بطی امیں ام سوس رمان نا ڈاکوان دا بچھو کے آپ بکھے دا بطی پانی میں پیوا او جگتے تو جیوے تیڈی آس تے میں دیوان جناب خان عبدالرزاق صاحب انہوں نے فرمائش اوئی ڈھولا سانو پیار دیاں نشے اتلا کے تے ہونے ساڈا جانو لیو بڑے دا ترجمة
ਕਿਉਂ